راولپنڈی وچ وقفے دے بعد دوبارہ توں بارش دا سلسلہ جاری۔ نیو کٹاریاں وچ سب توں ودھ 45 ملی میٹر بارش ریکارڈ۔ کٹاریاں وچ پانی دی سطح 8 فٹ برقرار۔ گوالمنڈی وچ سطح 6 فٹ۔ نارووال، کرتارپور تے گردونواح وچ وی موسلادھار بارش، نظام زندگی مفلوج۔ جہلم دی تحصیل سوہاوہ وچ مسلسل بارش دے باعث شاہراہاں تے گلیاں وچ پانی جمع۔ توانائی وچ خود کفالت دی پالیسی اتے عمل پیرا۔ وزیر پٹرولیم علی پرویز ملک دا تقریب نال خطاب۔ آکھیا، توانائی دے شعبے وچ اصلاحات لیائی جا رہیاں نیں۔ پاکستان دی طویل المدتی توانائی سیکیورٹی یقینی بنانا ضروری اے۔ توانائی شعبے وچ سرمایہ کاراں لئی سازگار ماحول پیدا کیتا جا رہیا اے۔ ڈیزل 32 روپے 63 پیسے سستا، پٹرول 2 روپے 97 پیسے فی لیٹر مہنگا۔ ڈیزل دی نویں قیمت 363 روپے 6 پیسے ہو گئی۔ پٹرولیم مصنوعات دی قیمتاں وچ ردوبدل دا نوٹیفکیشن جاری۔ ڈیزل دی نویں قیمت 363 روپے 6 پیسے دی ہو گئی۔ پٹرول 337 روپے 51 پیسے فی لیٹر ہو گیا۔ وزیر اعلیٰ پنجاب دا ستھرا پنجاب ورکرز نوں ہر ماہ 5 تاریخ توں پہلے ادائیگی یقینی بنان دا حکم۔ روجھان تے چوبارہ وچ ورکرز نوں ادائیگی نہ کرن اتے کمپنی دے خلاف کارروائی دی ہدایت۔ ہر ڈویژنل ہیڈکوارٹر وچ ستھرا پنجاب اینٹی لٹرنگ سکواڈ متحرک کرن دی ہدایت۔ مریم نواز نے آکھیا، ایم ڈی واسا روزانہ 2 گھنٹے فیلڈ وچ جا کے صفائی دا جائزہ لین۔ ٹی ایم او تے ایف ایم او روزانہ کم از کم پنج یو سی وزٹ کرن۔ کرپشن تے کوتاہی برداشت نہیں کیتی جاوے گی۔ فیصل آباد وچ فائرنگ نال تن خواتین جاں بحق، اک بچی زخمی۔ پرانی رنجش اتے 8 توں 10 مسلح افراد نے خانہ بدوشاں دی جھگیاں اتے دھاوا بولیا۔ 3 سالہ بچی چہرے اتے گولی لگن نال زخمی، ہسپتال منتقل کر دتا گیا۔ حملہ آور اک 15 سالہ منڈے نوں مبینہ طور اتے اغوا کر کے نال لے گئے۔ ملزماں نوں شبہ سی کہ قصور وچ پولیس مقابلے دے دوران اک شخص دی ہلاکت دی مخبری خانہ بدوش افراد نے پولیس نوں کیتی سی۔ آئی جی پنجاب عبدالکریم دا تیرے قتل دی واردات دا نوٹس، ملزماں دی فوری گرفتاری دا حکم۔ گوجرانوالہ وچ چار مبینہ پولیس مقابلے، دو خطرناک ڈاکو ہلاک۔ ہلاک ڈاکوآں کولوں منشیات، ناجائز اسلحہ برآمد، دو ملزم زخمی حالت وچ گرفتار، چوری شدہ موٹر سائیکل برآمد۔ مودی حکومت دی معاشی ناکامی، بھارتی نوجوان ڈگریاں دے باوجود بے روزگار۔ بھارت وچ ودھدی بے روزگاری نے بی جے پی دے دعویاں دی حقیقت عیاں کر دتی۔ دی نیویارک ٹائمز دے مطابق 5 ورھیاں توں گھٹ 40% گریجویٹ روزگار بحران دی زد وچ آ کے بھارتی گریجویٹس دی تعداد ملازمتاں دے مواقع توں کدھرے ودھ ہو گئی۔ بلومبرگ نیوز رپورٹر روچی بھاٹیا دا آکھنا ہے، بھارتی نوجوان لکھاں خرچ کر کے وی بہتر مستقبل دی تلاش وچ دربدر نیں۔ بلومبرگ صحافی ڈین سٹریفٹ کہندے نیں، مودی پالیسیاں نے بھارتی نوجواناں لئی روزگار دا سفر مشکل بنا دتا۔ تے بلوچستان دی پہلی خاتون کرکٹر کوچ خیرالنساء سرگرم۔ خیرالنساء بلوچستان دی دھیاں لئی امید دی کرن بن گئی۔ کہندیاں نیں، باصلاحیت دھیاں نوں عالمی کرکٹ تک پہنچانا مقصد ہے۔ بلوچستان دی دھیاں وچ ٹیلنٹ دی کوئی کمی نہیں۔ پاک فوج خواتین نوں کھیڈاں دے مواقع دے رہے نیں۔